میرے دوستو، بزرگو، مہربانو تے قدردانو، جی ایس سٹوڈیو دی طرفوں نذیر سلطانی سلام عرض کردا اے تے اج داستان دل خورشید دا پنجواں حصہ ریکارڈ کیتا جا رہیا اے۔ جدوں دل خورشید ڈولے وچ بیٹھی دلہن کولوں پچھدی اے، "بھینا، توں کون ایں؟" تے اوہ کہندی اے، "بہہ جا بھینا، میں تینوں دسنی آں میں کون آں تے کتھوں آئی آں۔" اوہ دل خورشید نوں کی دسدی اے، صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ روز باب دتا اس لڑکی نی، بہہ جا بھین پیاری۔ کھول سناواں میں دکھاں ماری نی تینوں حالت ساری۔ میں تتی شہزادی اک نی، بادشاہ دی جائی۔ اوہ شہزادہ سی جیہڑا مینوں نی ویاہون آیا سائی۔ اوہ سی عاشق گولی اتے نی، عشق اوہدے وچ مردا۔ اک پل مول وساہ نہیں وئی اس گولی دا کردا۔ جا اوہ سندر پیارا لاڑا نی مینوں ویاہون آیا۔ اوہ گولی جیہڑی سوکن میرے تے اپنے نال لیایا۔ جدوں ڈولے سی پاون لگے ماپے میرے تائیں، اوہ نال وچھوڑے اس ویلے میں رو رو ماریاں ہائیں۔ اس گولی نے شاہی لے کے تے منہ میرے تے لائی۔ خاوند میرے اگے جا کے اوہنے لوتی لائی۔ کہندی بدشگن دسیندی ووہٹی تیری کالی۔ پھیناں نک تے چنیاں اکھاں تے وڈیاں دنداں والی۔ اوہ ووہٹی جوگن نوں دسدی اے بھئی جیہڑی گولی شہزادہ نال لے کے آیا سی، اوہنے اک چلاکی کھیڈی۔ میرا میک اپ کرن دے بہانے اوہنے میرے منہ تے کالک مل دتی تے جا کے میرے خاوند نوں دسیا بھئی جیہنوں توں ویاہن آیا ایں، اوہ تے کالی اے، پھینی اے تے وڈے وڈے اوہدے دند نیں۔ تے فیر کی ہویا، صادق بھٹی پیش کردا اے۔ سن لے جوگن، میں اس ویلے سن لے جوگن، میں اس ویلے نی بولی نہیں شرماندی۔ دل میرے وچ نہیری اس دم نی وگی آن گواں دی۔ مینوں چھڈ کے کلی ایتھے تے آپ ٹر گئے سارے۔ ماں پیو میرے بھائیاں نوں پتہ نہیں ہوئے کارے۔ آکھے جوگن، چل شہزادی نال تیرے میں جاواں۔ جو کجھ ہووے میں کس بہانے نی تیرا خصم ملاواں۔ اوڑک نال ٹری اوہ جوگن نال شہزادی تائیں۔ جتھے تیرے سوہرے کڑیے نی پہنچیاں اوسے تھائیں۔ شہروں باہر شہزادے نے سی بئی اک باغ لگایا۔ اوتھے اوہنے سی گولی رکھی تے اوہنے ڈیرا لایا۔ جوگن کہن لگی شہزادی نوں، "چل میرے نال، میں تینوں تیرے سوہریاں دے لے کے جانی آں۔" جدوں اوہ دوویں اوہدے سوہریاں دے شہر گئیاں تے جیہڑا شہزادے نے باہر باغ لوایا سی، اوہ اوہدے کول جا کے ڈیرا لا لیندیاں نیں۔ شہزادے نے اوس گولی نوں اوس باغ وچ رکھیا سی۔ پچھ پچھا کے دوویں جنیاں باغ وچ جاندیاں نیں تے فیر کی ہوندا اے، صادق بھٹی گا کے سنا رہے نیں۔ پچھ پچھا کے دوویں جنیاں باغ دوارے گئیاں۔ ہن کیہڑی تدبیر بنائیے، آن دلیلاں پئیاں۔ اوڑک اک صلاح بنائی، او۔ اوڑک اک صلاح بنائی، ایتھے بھیس وٹائیے۔ بن کے گجریاں ددھ بہانے تے باغ اندر جائیے۔ دو تن گاواں مل لیائیے تے واڑ آن بنائیے۔ اس دے باغ دوالے اوہناں وی ڈیرا آن جمایا۔ فیر اوہناں مزور لا کے تے سرنگ اک پٹائی۔ اپنے ڈیریوں کڈھ شتابی تے اندر باغ پہنچائی۔ پہرے دار نئیں لنگھن دیندے تے بوہے راہ کسے نوں۔ تاں اوہناں نے سرنگ پٹائی تے کیتا راہ پچھانہہ نوں۔ کر کے کم تیار شتابی تے جوگن بھیس وٹایا۔ سر تے مٹکی تے گل وچ کڑتی تے لہنگا لک سوایا۔ نہاتی نال اوہ بہہ خوشی دے تے ساری گرد اتاری۔ او مدت پچھوں اس دے اتے تے آئی حسن دی واری۔ جوگن آپ شہزادی سی، دل خرم دے پچھے جوگن بن کے پھردی رہی۔ گرد غبار نے اوہدا حسن لکو دتا سی۔ جدوں اوہ مدتاں بعد نہاتی تے اوہدی ساری گرد اتری تے اوہدا حسن نکھر کے سامنے آ گیا۔ اوہ گجری بن کے جدوں باغ وچ جاندی اے تے شہزادہ اوہنوں ویکھ کے کیویں غش کھا کے ڈگدا اے، صادق بھٹی پیش کردا اے۔ اوہنے مکھ منور اتے بئی رنگ بھبوت لگایا۔ اڈی گرد بدن دی ساری تے چنگا بدن سوایا۔ جیہڑے سورج اتے سی رات غماں دی چھائی، اس دے اتے اج حسن دی لا دتی روشنائی۔ او دریا حسن دا یارو سک گیا سی جیہڑا، کنڈیاں اتوں اچھل آیا، چڑھیا روپ ودھیرا۔ کملا گیا سی جیہڑا سوہنا بئی اوہ پھل چمن دا۔ ہریا کیتا سی مڑ کے اوہنوں تے پانی پا حسن دا۔ شام ہوئی تے آئیاں گائیاں تے گجری ددھ چوایا۔ بھر لئی سی اوہنے ددھ دی گاگر تے سر اپنے تے چایا۔ جوگن توں اج فیر وچاری، او۔ جوگن توں اج فیر وچاری تے گجری نام دھرایا۔ گجری والا چولا اس نے جی گل اپنے وچ پایا۔ جاندی، نہ شتابی تے اندر لنگھ جاندی۔ لے لو ددھ تازہ گاواں دا تے اچی ہوکا لاندی۔ ہویا اوتھے حیران شہزادہ، آواز کتھوں اے آئی؟ اے بریک آواز پیاری تے کس نے بولی پائی؟ ہوکا دتا وی فیر جوگن نے تے اوتھے دوجی واری۔ لے لو ددھ وی جس جس لینا تے گاگر چائی بھاری۔ جدوں شہزادے نے گجری نوں ویکھیا، شہزادہ اوہدے حسن دی تاب نہ لیا سکیا تے غش کھا کے ڈگ پیا۔ جدوں گجری نے ویکھیا پئی شہزادہ بے ہوش ہو گیا اے، اوہ اوتھوں سرنگ راہیں واپس اپنے ڈیرے تے آؤندی اے۔ ووہٹی نوں اوہدا سارا حال واقعہ سناندی اے۔ اوہ کیویں سناندی اے، صادق بھٹی پیش کردا اے۔ شہزادے نے نال شتابی بئی اپنی نظر ٹھائی۔ ویکھی اوہنے گجری یارو وی سر تے مٹکی چائی۔ ایسی صورت سوہنی اس نے نہیں سی ڈٹھی کائی۔ خونی تیر لگے جد دھاری، دہشت حالت ہوئی۔ جاں بے ہوش پیا سی ڈٹھا اوہ شہزادے تائیں۔ مڑ گئی گجری ڈیرے اپنے اس سرنگ دے راہیں۔ جا کے اس نے ووہٹی اگے ساری گل سنائی۔ جا کے اس نے ووہٹی اگے بئی ساری گل سنائی۔ میرے دوستو، بزرگو، مترو، مہربانو تے قدردانو، اس توں بعد کی ہویا، ایہہ تہانوں اسیں چھیویں حصے وچ دساں گے۔ میرے دوستو، بزرگو تے بیلیو، ساڈی حوصلہ افزائی کردے رہیا کرو، اپنے کمنٹس وچ دسدے رہیا کرو ساڈیاں داستاناں تہانوں کیویں دیاں لگدیاں نیں تے اسیں نویاں نویاں داستاناں تہاڈے لئی پیش کردے رہواں گے۔ ایہدے نال ہی صادق بھٹی، لالہ جی تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔